جی تو سنگت آ گئے ہیں جناب سکرین تے سنگت کام کیتے آج جناب 2100 روپے پورے دا تے 249 روپے مطلب 250 روپے جناب انہیں کیتے کمیشن 1850 روپے مطلب میں کو دیتے رہے کمیشن کاٹ کے 1850 روپے کمیشن ہے تے جناب گڈی چلیے جناب 35 کلومیٹر 35 بیٹے میں حساب کیتی بیٹھا ہم سنگت 35 کلومیٹر گڈی چلی ہے تو جناب 35 × 20 1 کلو 75 گرام جناب ضرب 260 455 روپے تو سنگت گیس لگے 455 روپے 1850 تفریق 455 1395 روپے دی بچت ہے 1395 روپے سنگت 2.5 گھنٹے گاڑی چلائی ہے تقریباً 6:30 بجے میں گیس بھرائے 6:30 بجے تو بعد نکلیا تے ہون ٹائم تھی کہ جناب 9 دا 6:30 7:30 8:30 تے 9 2.5 گھنٹے سنگت گاڑی چلائی ہے میں 2.5 گھنٹے دی بچت ہے جناب ان ڈرائیو تے 1395 روپے ماشاءاللہ بچت ٹھیک تھی گئی ہے ان ڈرائیو تے بھی 2.5 گھنٹے دی تے کیونکہ ہفتہ اتوار لاڑنا ان ڈرائیو تے ذرا کام ٹھیک ہوندا کہیں کرے ہون تے شام کو کہنا سواری نہیں پکڑیں دی جے سواری لگتی رہے نا کرایہ ٹھیک ہوندا ان ڈرائیو تے تقریباً